زخمی دے زینب زخمی علی دے ولایت دے کیتے زہرا وی زخمی تے زینب زخمی علی دے ولایت دے کیتے زہرا وی زخمی تے زینب زخمی علی دے ولایت دے کیتے زخمی تے زینب زخمی علی ولی پڑدیاں رہیاں علی ولی پڑدیاں رہیاں تماچے تے جھڑکاں سادیاں رہیاں علی دی ولایت دے کیتے زہرا وی زخمی تے زینب زخمی زخمی فاطمہ ہے جو ٹکے نمازاں